بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم میرے تسی اپنا سرکیاں چینل تے میں تہاڈا میزبان نشان راواوت روزانہ دی نویں تو نویں تے اچھی تو اچھی ویڈیو لے کے حاضر ہو بھی تے امید کرنا انشاءاللہ بھراواں نوں ویڈیو پسند آمدی ہے. ویڈیو نوں لائک بھی کر دیو, ویڈیو نوں شیئر بھی کر دیو. سب تو پہلا اپنے چینل نوں کرنا سبسکرائب تے بیل آئیکن دا بٹن جڑا ہے ضرور دبا لینا تاکہ ساڈی آون والی نویں تو نویں ویڈیو جڑی ہے بھراواں تک بآسانی پہنچ سکے. ویڈیو جڑی بنان لگے ویڈیو اس طرح ہے, سارے جڑے نے دوست احباب جانتے ہیں کہ میاں ریاض دی ویڈیو جڑی ہوندی ہے دتے آل چیچیاں دی پکی ویڈیو نہیں ہے ابھی, لیکن 8 دن بعد 10 دن بعد ویڈیو جڑی انہاں دی لگدی ہے. ویڈیو دا ایڈریس ہے جی ضلع انہاں دا گجرات ہے, تحصیل بھی گجرات ہے, پنڈ جڑا دتے آل چیچیاں ہے, لوکیشن انہاں دی اس طرح کسے بھی بھرا آونا ہوئے گجرات تو نکلنا جس ویلے لالے موسی والی سائڈ تے اگے سروس موڑ کراس کر کے اگے پل آمدا ہے رحمانی والا, اس پل دے اتوں رستہ ڈلدا ہے جڑا پرانا ڈنگا روڈ, اس روڈ دے اتنے آ جانا تقریباً اگے 2 کلومیٹر تو بعد جڑا انہاں دا پنڈ آمدا ہے دتے والا. وارا جمعہ تے تاریخ بھی بنتی ہے 12 مہینہ 11 2021. باقی جڑی گل بات ہے ڈنگراں دی وہ ساری اسے بھائی ریاض نہ کراں تے ڈنگر نے دو جڑے انہاں نے لانے نے ویڈیو دے وچ, ایک وہڑی ہے ایک چھوٹی ہے, انہاں دی تفصیل تے پیار تے محبت والا جڑا مول ہے وہ انشاءاللہ ایک ایک تے جا کے پوچھ لینے ہاں, باقی ڈنگر ویکھ لینے نے. اگلی گل بات جڑی ہے وہ تساں آپ ہی کر لینی ہے, میئر دا نمبر جڑا سکرین تے لا جانا ہے, جڑے بھرا نوں پسند آوے سودا انہاں نال فائنل کر لینا ہے. ویڈیو کرنے جی شروع. السلام علیکم جی. کیونکہ مال آمدا ہے رابطے وچ رہندے نے, جس ویلے مال آیا وہ پہلے ہی لے گئے نے, پر آپ ویکھدے نے تہاڈا مل تے مال مل جائز لاندے ہونا اس وقت نیٹ ورک بنتا ہے. ویڈیو تو پہلا پرا مال لے کے جاندے نے, مل جائز لائیے تے ویڈیو تو پہلا بھی مال وک جاندا ہے. اصل وچ اسے واسطے ویڈیو تھوڑی جی لیٹ بنتی ہے, ساڈا دل ہوندا کہ سستے تو سستا مال لبے جی, چنگا بھی ہوئے تو سستا بھی ہوئے ٹھیک ہے, وہ تا واسے پھر ویڈیو تھوڑی جگہ پیچھا ہو کے بنتی ہے, کہ جے اون مال لے کے بنانی ہوے نا جی تے پھر پاوے تریجے دڑ ویڈیو بنوا لی تاں بھی رولا کھول ٹھیک بندیاں بھی رہیاں نے بھائی ریاض بھرا ویکھدے رہے نے کہ چوتھے دہاڑے بھی میاں ریاض دی ویڈیو لب دی رہی ہے, جس طرح مال آندا ہے ویڈیو بن جاندی ہے. پیچھے دیکھ تو ویڈیو مس تاں ہو گئے سگنل پرابلم آئی جی بالکل, وہ تسی پتہ جو ایک بار رابطہ میں تھوڑا کہتا میں نیٹ ورک کو نہیں جی نیٹ دا سگنل نے اس واسطے نہیں بنائی ٹھیک ہے, ڈنگر الگ 6-7 آئے ادوں بھی جی بالکل, وہ سارے وگ گئے نے وگ گئے نے. دیکھو جی ادوں رابطہ بھی ہویا کہ ویڈیو بھائی دشان بنانی ہے لیکن وہ سروس دا مسئلہ بنیا, وہ دی وجہ تو ویڈیو نہیں بن سکی ہے. دو ڈنگر نے جڑے باقی نے لانے نے دو دے ٹر گئی ہیں نا, ٹوٹل 4 رہے تے اے بھی ڈنگر بھراواں دے سامنے آ جاندے نے ویکھ لینے نے. اگلی گل بات جڑی ہے جڑے جڑے بھرا نو پسند آئی او بھائی دیا تہاڈے نال ہو جانی, کیڑی لانی جے نمبر 1 تے ویڑی لانی لیاو جے نمبر 1 جڑا جی ویڑی بلال کیمرے دی اکھ نال تسلی پہ کراندا تے باقی ویکھ لینی ہے جی بھراواں نے, لباس وی رنگ وی نسل وی ذات تھان ہر چیز بھائی ریاض پہلا نے کہ دوجے نے دوجے نے ویڑی پکی پکی ٹھیک ہے, کنے کو دنا دی سوئی ہے اینو اے چوتھا پنجواں دن جی چوتھے تو پنجواں دن نے سویا ساری جڑی ہے ایک رنگی جی ٹھیک ہے, بچہ کہ جے مگر اے مگر بچی جی مگر وی بچی ہے, تھان وی بھراواں دے سامنے جس طرح بھرا فرمائش کردے نے نا کہ تھان جڑا دوہرا تے مجھا والا جی ٹھیک ہے, وہ کیمرے دی اکھ نال سامنے بھراواں دے تھان وی لباس وی تے وچیاں وی بھائی ریاض کنے کو دنہ دے سوئی ہے اینو چوتھا پنجواں دن جی چوتھے تو پنجواں دن نے جی سوئے ہیں, نسل کیڑی جی دی نسل بھائی زشان جرسی تے سائی وال کراس وچ ٹھیک ہے تے ویڑی ساری سفری ہے ویڑی کول اس ٹائم بولا بولا 14-15 کلو ہوے دا بولا بولا 14-15 کلو جرسی تے سائی وال دے وچ کراس وچھی دا ناڑو نال ہے جی بالکل بلال وہاندا ہے وچھی وی تے نال جڑا ناڑو وی تے مونی مونی ٹھیک ہے 15 کلو ہے اس ٹائم بولا یا 14-15 کلو بولا ہے پر پراواں دی گارنٹی واسطے پراواں نو
بلال ایک بار اتھے لباس وی تے تھانوی جڑا نا وہ ہاسن 12 کلو دی تسلی ہے وقتی دودھ جڑا بولا دے کولے 14 تو 15 لیکن تسا گھٹ دا سنا گھٹ دا سنا جڑا جاگ وی بھرا کھڑے زبان تے کھڑے تے بے شک آ کے تسلی کر لو کیوں نہیں ہوے جو چاک لے زندہ باد جی کوئی بھی بھرا کے زبان تے وی لے جائے گھر جا کے دودھ جڑا ود ہوے ود نکلے دا ٹھیک ہے بھائی ریاض بسم اللہ پڑھو جی نمبر 1 جڑی ہے وچھی کنے دی دے سڑنی ہے کسے بھرا نو پسند آوے سوئی ہے اور 10:30 تک ویڈیو جڑی ہے نا بھراوا تک پہنچ جانی ویڈیو لگ جانی تے نال وچھی جو چوکھی لمبی چوئی کو نہیں شامی کو 6:30 بجے گاہک آئے انہاں وچھی چوئی اپو کار آ کے ٹھیک ہے انہاں دا سودا فائنل نہیں ہویا جی بالکل جی گل ہے کہ لینی تے انہاں نے جدی قسمت جی قسمت وچ جدی برات وچ بھائی ریاض جی تے انہاں دی ہوندی نا برات چ انہاں لے جانی ہے اے ویڈیو چڑھنی ہے جڑے بھرا دے قسمت چ ہوئی انہاں لے جانی تسے بسم اللہ پڑھو جی کنے دی دے سڑنی ہے جس طرح سونی ہے نا اسی طرح دا سونا جا مول لانا میاں جی اگے نہیں میں تانوں کدے وی کیا کہ پکا پیٹا تے ٹھوک کے لانا مول گلاں ہو گیاں نے دے دے واہ واہ بھرا اے نہ کمن کے گلا کر کے تریف کر کے تے مول میاں راہ نے چوک سڑیا مول اپنا او ہی رکھنا ہے جڑے نا تو جڑے مول تو میاں ریاض نو اپنے سبسکرائبر تے فالوور جان دے نے کنے دی دے سڑنی ہے پریشان جڑا میرے ذہن وچ مول آیا نا جی میں اپنے ذہن نا وچھی دا مول لانا 2,20,000 تے 25,000 روپے ٹھیک ہے پر جڑی تساں گل کیتی ہے نا جی اے دے واسطے او مول نہیں لانا ہن ٹھیک ہے ہن مول لانا ہے فائنل تے پکا جا رکھ کے جی بالکل جے کسے بھرا نو پسند ہے وچھی دے تے پورے 2,00,000 دی جا راضیاں تیرے ادے وچوں دی دی جاوے بھراواں دا لازمی کران دے جا راضیاں تیرے تو مول 2,00,000 روپیہ لیکن ادے چ وی پیار محبت جڑا او لان ہے بھائی ریاض دا کہ ضرور ہوے گا جی ضرور ہوے گا بچے وی بھراواں دے سامنے مول وی بھراواں دے سامنے اگلے فیصلے نے بھراواں دے ٹھیک ہے ویکھ کے تے دات لائک شیئر او اگے وی بھرا کردے نے تے انشاءاللہ اج وی بھائی ریاض ضرور دین گے جی نمبر 1 جڑی ہے جی 2,00,000 روپیہ ڈیمانڈ اگے لو جی نمبر جڑی ہے جی 2 ضلع گجرات تحصیل وی گجرات پنڈ جی دتےال چیچیاں اگے آ گیا جی نمبر جڑی ہے جی 2 بھائی ریاض چوٹی پہلے نے کہ دوجے نے اے پہلے دے بھائی شان چوکی موچ ہوئے موچو چوکی تے پہلے بھائی ریاض کنے کو دنا دے سوئی ہے اینو ہو گیا جے مہینہ مہینہ ہو گیا راشا سٹ گئی ہے سوے جڑے نے تے تریوے مکمل نے بچہ کیس مگر بچہ نے کٹی جے مگر دو گیاں نا دو گیاں بھائی ریاض سنگھ جینون تے کنگری والا پٹو جی ایک واری منہ دے وچ تسلی کوئی رسا نہیں ہے چوکی مگر وی کٹی ایک مہینے دی سوئی ہے بھائی ریاض کنیاں کو تارا نے اس ٹائم دودھ دے دے کو جڑی تسلی ہے چوٹی کو دودھ 12 کلو ساری کول ٹھیک ہے برال 10 کلو دی گارنٹی دیاں دے بھراواں نوں زندہ باد جی 2 کلو کٹ 2 کلو کٹ دودھ ساری دا جڑا جی 12 کلو ہے لیکن 10 دی تسلی ہوے گی کوئی بھی بھرا آ کے چو کے اپنی تسلی کرے یا زبان تے لے جائے اپنی دو ٹائم آ کے ساڈے گھر چو کے بے شک ڈبا مارنا پے ڈبا مار کے چوٹی لا کے جا زندہ باد جی تے لباس صبح جا لباس صبح بھراواں دے سامنے منگا لاندے ہو نہیں جی منگا نہیں لاندے دل کرے لا لو دل کرے نہ نہ لاؤ ایتھے ہی بھاویں بچہ چھڑ کے بچہ چھڑ کے چوٹی چو تھلے بیٹھ جاؤ جی بھائی ریاض کنے دی دے سڑنی ہے نمبر جڑی ہے 2 چوٹی کسے بھرا نو پسند آوے دے پریشان جے تے چوٹی لو ویکھی نہ چوٹی دا مول لانا چاہیے 2,40,000 45,000 لیکن اسو لانا نہیں او نہیں نہ لانا گل پتہ کی جس طرح پہلا کیتی جے نہ کہ ساڈا ذہن ہوندا ہے ڈنگر کھچ کے جڑا نا کھچ کے لیا سستا لیا ہوئی ہے تے نفع جڑا
مگر کور ہو جائے ضلع گجرات تحصیل بھی گجرات پنڈ جی دتیال نمبر ایک جی گاڑی کا مل 2 لاکھ روپیہ نمبر جی 2 چوٹی چوکی مل ہے جی 2 لاکھ 10 ہزار بچہ وہ ہاں سڑیا نمبر بولو جی بھائی ریاض جڑا سکرین تے لاندے ہو بھائی شان 0384-84-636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 -
ਪਾਸੜ ਉਮੀਦ ਕਰਨਾ ਕਿ ਸਾਰੇ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਉਂਦੀ ਹੈ ਵੀਡੀਓ ਨੂੰ ਲਾਈਕ ਵੀ ਕਰ ਦਿਓ ਵੀਡੀਓ ਨੂੰ ਸ਼ੇਅਰ ਵੀ ਕਰ ਦਿਓ ਇਸੇ ਵੀਡੀਓ ਦੇ ਨਾਲ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਦੇ ਨਾਲ ਫੇਰ ਹਾਜ਼ਰ ਹੋਵਾਂਗੇ ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ।